بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کا نام لے کر جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لقد كان لكم في رسول الله حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا۔ ایک کون آیا جدے آیا بہاراں مسکرا پئیاں، کھلے نے پھل تے کلیاں ہزاراں مسکرا پئیاں۔ بڑی کمزور سی ڈاچی سواری پیر مدنی دی، بڑی کمزور سی ڈاچی سواری پیر مدنی دی۔ حلیمہ نے جدوں پھڑیاں مہاراں مسکرا پئیاں۔ جنہ راواں تو لگ گئی سواری پیر مدنی دی، او راواں بن گئیاں جنت فضاواں مسکرا پئیاں۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام امام المجاہدین امام المرسلین سید ولد آدم محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے ہے۔ اللہ تعالیٰ کا بڑا ہی فضل اور شکر اور کرم ہے جس دی خاص توفیق نال 7 دنوں تو بعد جمعے دے خطبے اندر پھر جمع ہویا۔ دعائے وے کہ اللہ سانو حق سن سنا کے عمل دی توفیق نصیب فرمائے۔ اسی امتیاں محمد رسول اللہ دے صلی اللہ علیہ وسلم دے ساڈا طور طریقہ رہن سہن اس پیغمبر جیسا ہونا چاہیے۔ قرآن پاک دی آیت کریمہ جڑی میں تلاوت کی تھی اس اندر اللہ نے امت محمدیہ نو مینوں تے توانوں سب نو ایک خطاب فرمایا ہے، ایک گل سمجھائی ہے، ایک پیغام دیتا ہے اور اس بات نو بیان کیتا ہے، متنبع کیتا ہے لوگاں نو کہ اے لوگو دنیا کائنات دے مسلمانوں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے امتیو، لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، کہ بے شک ذکر کرنے والے ہیں واسطے اللہ اور آخرت دی امید رکھنا لے واسطے، جنت دے طلبگاراں واسطے، اللہ دے دیدار دے طلبگاراں واسطے، نمازیاں پرہیزگاراں واسطے، اللہ علیاں واسطے، اللہ دے دین نال تعلق رکھن والیاں واسطے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ،
میرے پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زندگی بہترین نمونہ ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ زندگی گزارن واسطے آپ صلی اللہ علیہ وسلم دیاں عادات نو سامنے رکھ دے سن۔ نمازاں پڑھن واسطے طریقہ نبی پاک کو لیندے سن۔ جدو آپ دنیا تو چلے گئے تے ائمہ اکرام تابعین دا بھی ایہی عمل رہا کہ نبی علیہ السلام دی 63 سال دی زندگی نو سامنے رکھ کے اپنی زندگی گزار دے ہوندے سن۔ تے ساڈی ناکامی دا سب تو بڑا یہی سبب ہے، اسی نبی صلی اللہ علیہ وسلم دی زندگی دا مطالعہ ہی نہیں کرتے، جناب دی سیرت ہی نہیں پڑھتے، آپ دے اٹھنے بیٹھنے اور آپ دی زندگی دے شب و روز تے غور ہی نہیں کرتے۔ کیونکہ غور ادو ہوئے گا جدو اسی دین پڑھاں گے، تے جدو دین پڑھاں گے ادو پھر اسی کسے معاملے اندر پیچھے نہیں رہاں گے، کیونکہ ساڈی نقل اور ساڈا نمونہ حضرت محمد ہون گے صلی اللہ علیہ وسلم۔ اور یقین جانو ساڈی سب تو بڑی ناکامی یہ وے، اسی نبی علیہ السلام دی دین آپ دی زندگی نو پڑھنا چھوڑ دیتا، فلماں مگر لگ گئے، ڈرامیاں مگر لگ گئے، کنجر خانیاں مگر لگ گئے۔ ساڈے گھر دے حالات، ساڈی زندگی ٹوٹل زندگی جنی بھی ساڈی گزردی پئی ہے اولاد وچ دھیاں پتراں دے وچ ساری دی ساری اللہ رسول دی مخالفت دے اندر گزر رہی ہے۔ بس ایویں کاغذی تے بریلر جے مسلمان بن کے نمازاں پڑھن لے کے منہ لے کے مسجد اندر آ جانے ہاں، لیکن اصل سمجھیا جائے تے ساڈے اُتے رنگ ڈرامیاں دا مسلماناں تے چڑھیا ہے اور فلماں دا چڑھیا ہے اور پھر یہود و نصارہ دے اتوار دا چڑھیا ہے۔ ساڈی تہذیب و تمدن اللہ دے پیغمبر سن، ساڈا رہن سہن دین اسلام سی، ساڈی زندگی دا قانون رب دا قرآن سی، اسی وہ بھول گئے چھوڑتا جو یہود و نصارہ پہ کردے نے اونجی ساڈے مسلمان بھی پہ کردے نے۔ اور صبح چڑھ دیئے تاں اللہ دی نافرمانی اندر مسلمانہ دی گزر دیئے، رات پیندیئے تے کئی گانے سندے ہی سو جاندے نے۔ نبی علیہ السلام فرماندے نے رات نو بندہ وضو کر کے سمے وضو، اور آپ آخری نماز وطراں تو بعد 2 رکعت پڑھیا کرتے سن۔ اسی جناب دی پسند تے نا پسند دا کدی معاذ نہیں کیتا، ساڈی پسند ہوندی ہے ساڈی خواہشات دے مطابق، اور نا پسند جڑی اللہ دے دین نے پیغام دیتا ہے وہ ساڈی نا پسند بن گئی ہے۔ کیونکہ ساڈے مسلماناں نو نمازاں پسند نہیں، فجر دے وقت اٹھنا پسند نہیں، عشاء دے وقت نماز پڑھ کے اللہ نو منانا پسند نہیں، تہجد نو رب اگے رونا پسند نہیں۔ ساڈے مسلماناں نو پسند نے فلماں ویکھیاں جان، اے پسند ہے، اور گانے سنے جان، اے چیز پسند ہے، اور پھر شراباں پیتیاں جان، اللہ رسول دی نافرمانی رج کے کیتی جائے تے کلمہ بھی آپاں پڑھنے لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، ساڈا اے دعویٰ ہے۔ لیکن آؤ اللہ دے قرآن کوڑوں اور محمد رسول اللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے فرمان کو تے پوچھ لیے تھوڑا کو آپ دی زندگی دے اندر آپ نو کیڑیاں چیزاں پسند سن۔ دعا کرو اللہ جناب دی پسند نو پسند کرن دی توفیق عطا فرمائے، سبحان اللہ۔ اور جنوں سونے نبی دی پسند آ گئی او دا تے بیڑا پار ہو گیا، اور جنوں سونے پیغمبر دی ناپسند گزرے اوہی بندہ مومن ہے۔ توجہ کیجئے، غور کیجئے، میری دعا ہے کہ میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے انو عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے اللہ دا قرآن آیا سورہ احزاب اندر، اللہ فرماندے نے لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ وَالْيَوْمَ الْآخِرَ وَذَكَرَ اللَّهَ كَثِيرًا۔
سبحان اللہ۔ اللہ فرماندے نے لوگو گل سنو میں تہاڈا رب بولنا پیا واں، لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، بے شک تہاڈے واسطے میرے نبی دی زندگی بہترین نمونہ ہے، میرے پیغمبر دا اٹھنا بھی نمونہ ہے، میرے نبی دا بیانا بھی نمونہ ہے، میرے پیغمبر دا انداز بیان بھی نمونہ ہے۔ لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، میرے پیغمبر دا ایک ایک لمحہ میرے تیرے واسطے نمونہ، میرے پیغمبر مسکرائے نے تے او بھی میرے تیرے واسطے نمونہ، میرے پیغمبر نے گفتگو کیتی ہے او بھی میرے تیرے واسطے نمونہ۔ اللہ فرماندے نے اسوۃ حسنہ، اسوۃ حسنہ، اسوۃ حسنہ۔ اوے لوکو میرے نبی دی زندگی دا ایک ایک لمحہ تواڈے واسطے اسوہ حسنہ ہے۔ اگے فرمایا تل من کان یرجو اللہ والیوم الآخر، اور کنا لوگاں واسطے میرے نبی دی زندگی نمونہ ہے۔ اللہ فرماتے نے حسنۃ لمن کان یرجو اللہ والیوم الآخر، انہاں لوگاں واسطے میرے نبی دی زندگی نمونہ ہے جڑے لوگ اللہ دی ملاقات دا مشتاق رکھ دے نے، والیوم الآخر، اور قیامت والے دن دا یقین رکھ دے نے۔ اگے فرمایا وذکر اللہ کثیرا، میرے نبی دی زندگی انہاں واسطے نمونہ ہے جڑے اللہ دے ذکر دے اندر 24 گھنٹے رہندے نے۔ میرے پیغمبر دی زندگی نمازیاں واسطے نمونہ، میرے پیغمبر دی زندگی دینداراں واسطے نمونہ، میرے نبی دی زندگی قرآن پڑھن والیاں واسطے قاریاں واسطے نمونہ، میرے نبی دی زندگی حافظ قرآن واسطے نمونہ، میرے نبی دی زندگی تہجد گاراں واسطے نمونہ، میرے نبی دی زندگی شراک پڑھن والیاں واسطے نمونہ، میرے پیغمبر دی زندگی روزے داراں واسطے نمونہ، میرے نبی دی زندگی لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھن والے واسطے نمونہ۔ آؤ اگے میں بخاری دی حدیث پڑھن لگا واں، میرے پیغمبر دی پسند تے ناپسند تے غور کر دے جانا۔ لاہور دے باسیو تکبیر مسجد اندر آن والیو میرے سونے نمازیو، آؤ میں پیغمبر دی پہلی پسند دا ذکر کرنا چاہنا، میرے اور تساں دے پیرو مرشد محمد صلی اللہ علیہ وسلم۔ اما عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے میرے پیغمبر دی زندگی دی بہترین چیز تے بہترین میرے نبی دی پسند، اللہ دے پیغمبر تنہائی دے اندر اللہ دے ذکر نو کرنا پسند کریا کر دے سن، تنہائی اندر اللہ نو یاد کرنا میرے پیغمبر نو پسند سی۔ ہائے ہائے میرے پیغمبر دے بارے معاشہ فرماندیاں نے حالے اللہ نے میرے نبی نو نبوت دیتی کوئی نہیں، حالے پیغمبری اللہ نے نبی پاک نو نہیں عطا فرمائی، حالے اثار نبوت دی شروع ہوئے دیں، ابتدا ہو گئی ہے نبوت دی، آغاز ہو گیا نبوت دا۔ اما فرماندیاں نے جدو وحی دا نزول ہویا ہے، وحی دا پہلا نزول ابتدام دے اندر وحی اس طریقے دے نڑاندی رہی ہے، میرے پیغمبر نو خواب آندہ، اللہ دے پیغمبر خواب دیکھ دے کے صبح اور روشن روزے روشن دی طرح سچ ہو جاندہ۔ اے میرے پیغمبر دی نبوت ابتدا وحی دے آن دا طریقہ سی۔ میرے پیغمبر دے متعلق ماں جی فرماندیاں نے جدو میرے پیغمبر دے نبوت دا آغاز ہویا، اللہ دے پیغمبر اپنے گھر تو 6 کلومیٹر دی مسافت تے غار حرا دے اندر چلے جاندے ہوندے سن، تنہائی دے اندر اللہ دا ذکر کرن لگ جاندے سن، اور تنہائی دے اندر رب دی یاد دے اندر اپنے لمحے گزار دیندے سن۔ میرے پیغمبر علیہ السلام اس طریقے دے نال اللہ نے میرے نبی تے نبوت دا آغاز کیتا، اور غار حرا دے اندر جا کے اللہ دے پیغمبر تنہائی اندر اللہ دی عبادت اللہ دا ذکر کریا کرتے سن، اور پھر جڑی عبادت
عبادت سی اس دا ذکر نہیں، پیغمبر دی عبادت دا جڑا اللہ دے پیغمبر نبوت دی ابتدا تے عبادت کردے سن کس طرح دی ہوندی سی اے اللہ تے دا رسول بہتر جان دے نے۔ توجہ رکھیے میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر تنہائی اندر اللہ نو یاد کرنا پسند کردے سن۔ تے سونےو ویکھ لو اج ساڈے جواناں دیاں تنہائیاں کیندے اندر گزردیاں پیاں نے، شراباں پین دے اندر تنہائیاں گزر رہیاں نے، زنا تے بدکاریاں دے اندر اج دے جوان دیاں تنہائیاں گزردیاں نے۔ اور یقین جانو جڑا تنہائی دے اندر اللہ پاک نو یاد کردا ہے اللہ پاک اس بندے تے بڑا راضی ہوندے نے۔ اور یقین جانو جدیاں تنہائیاں پاک ہو گئیاں او دے تے رب دا خاص فضل و کرم ہو گیا ہے۔ لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ، لوگو زندگی نو ٹھاڑو اپنے پیغمبر دے طریقے دے مطابق، لوگو زندگی نو گزارو اپنے نبی دے طریقے دے مطابق۔ تنہائی دا وقت ساریاں نالوں بہتر وقت تہجد دا ہے، تہجد دا وقت ہے جدو ساری آدمیت ستی پئی ہے تے تم وضو کر کے مسجد دے اندر آ جا۔ اوے جدو پوری کائنات آرام کر رہی ہے تے تم وضو کر کے اپنے چلو گھر اندر ہی کھڑا ہو جا تے کہ اللہ سونیا میں گناہاں دا پتلاواں کائنات دے ربا تیرے ورگا غفور کوئی نہیں تے میرے ورگا گناہگار کوئی نہیں۔ اللہ سونیا پوری کائنات پوری آدمیت ستی پئی یا ربا تے میں تیرے دروازے تے آ کے کھڑا ہو گیا واں، انج کر نہ رب نو منا اور تنہائی اندر پڑھیا کر یا ایو یا قیوم یا حیو یا قیوم برحمتک استغیث۔ اللہ سونیا میں تیرے کولوں مدد دا طلبگاراں، جے تکلیفاں دا حل چاہنا تے اٹھ تہجد دے اندر، جے پریشانیاں دا حل چاہنا تے اٹھ تہجد دے اندر، اوے جے بیماریاں تو چھٹکارا چاہنا تے اٹھ نہ تہجد دے اندر۔ تنہائی اندر رب نو یاد کر، تنہائی اندر اللہ دا ذکر کر، سبحان کدی پڑھ سبحان اللہ وبحمدہ سبحان اللہ العظیم، کدی پڑھ لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر۔ کدی تنہائی اندر قرآن دی تلاوت کر، کدی تنہائی اندر پنجابی اندر اللہ کو دعا کر، کدی تنہائی اندر میرے نبی دیاں عربی دعاواں دسیاں یاد کر، کدی تنہائی اندر پڑھ ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ تنہائی اندر کہہ ربنا اغفر لی، اللہ مینوں بھی معاف کر دے، ولوالدی اللہ میری امی نو بھی معاف کر دے، ابو نو بھی معاف کر دے، وللمؤمنین اللہ مومناں نو بھی معاف کر دے۔ تنہائی اندر کہنا ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ پریشانیاں دا حل ہی اللہ پاک دی سامنے، اللہ دی ذات دے سامنے تنہائی اندر کھڑا ہو کے، اور ریاکاری بھی نہیں آندی، دکھاوا بھی نہیں آندا۔ میرے نبی فرماندے نے جڑا بندہ نماز پڑھدا ہے تے بڑے سوار کے طریقے دے نال او دی خواہش ہوندی ہے کہ نال دا بھرا میری نماز نو ویکھے کڈا سونا کر کے اللہ دے سامنے عبادت گزارے، تے میرے پیغمبر فرماندے نے ایسی نماز دی اللہ نو لوڑ ہی کوئی نہیں۔ اللہ فرماندے نے او دے کولوں للہ اجر ثواب جدے واسطے جنوں وکھان واسطے تو رکوع کیتا ہے، اور جنوں دکھان واسطے تو سجدہ کر رہا ہے، جنوں دکھان واسطے تو تشہد اندر بیٹھنا ہے، اللہ فرماندے نے میرے کول تیرا کوئی اجر و ثواب نہیں، او دے کولوں لے اجر جن دے واسطے تو کھڑا ہویا ہے۔ میرے سونےو تنہائی اندر بندہ ریاکاری تو بھی بچ جاندا ہے، دکھاوے تو بھی بندہ
تنہائی دی عبادت بندے نو ریاکاری تو بچاندی جے میرے بھائیو بے اور پھر بندہ دنیا اندر جدو خالصتاً رب دا جو ہو کے کوئی بندہ نہیں دیکھ رہا، کوئی جناب فرد و بشر نہیں دیکھ رہا تے جناب مسلے تے سوارے کدی کہندا سبحان ربی العظیم، اللہ تو میرا عظیم رب ہے، کدی کہندا سبحان ربی الاعلی، تنہائی اندر کہنا رب اغفر لی رب اغفر لی، اللہ مینوں معاف کر دے، اللہ مینوں معاف کر دے۔ نماز پڑھے گا اللہ کو دعاواں شروع ہو جان گیاں، تہجد پڑھے گا اللہ کو التجاواں شروع ہو جان گیاں۔ اوے نماز پڑھے گا اوے کچھ بھی نہیں منگے گا، اللہ پاک تیرے تے اونجی فضل کر دے گا۔ نماز پڑھے گا نا تے کمے گا تے صحیح نا، اہدنا الصراط المستقیم، اللہ سونیا مینوں سیدھا راہ وکھا، صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ اور تنہائی دا ذکر، تنہائی دی عبادت، تنہائی دا اللہ نو یاد کرنا اپنا معمول بنائیے، انشاءاللہ زندگی دے اندر تبدیلی آئے گی۔ لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا۔ سبحان اللہ۔ اور دوسری پسند میرے پیغمبر دی، میرے اور تساں دے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم دی دوسری پسند امتیو، دوسری میرے نبی دی پسند سی کہ میرے پیغمبر نماز وقت تے پڑھ دے ہندے سن۔ دوسری میرے نبی دی پسند سی کہ جدو نماز دا ٹائم ہوندا اوتھے ہی پڑھ لیندے سن۔ میرے پیغمبر دی دوسری خواہش تے دوسری پسند ہے اللہ دے پاک پیغمبر محمد سلسلہ احادیث صحیحہ دے اندر روایت موجود ہے صلی اللہ علیہ وسلم، نبی پاک دے صحابی بیان کردا ہے میرے پیغمبر نو تین چیزاں بڑیاں پسند سن، انہاں وچوں تیسری چیز اے میرے پیغمبر فرماندے نے انہاں وچوں تیسری چیز اے او تیسری چیز نو اللہ نے میری اکھاں دی ٹھنڈک بنا دتی ہے۔ تیسری چیز اللہ نے میرے واسطے اکھاں جوئلت قرۃ عینی فی الصلاۃ، جوئلت قرۃ عینی فی الصلاۃ، او لوگو نماز میری اکھاں دی ٹھنڈک ہے۔ میں محمد صلی اللہ علیہ وسلم نو کوئی پریشانی آندی ہے، میرے پیغمبر نماز پڑھیا کردے سن، میرے نبی نو کوئی تکلیف آ جاندی تے نماز پڑھیا کردے سن، میرے پیغمبر فرمایا کردے سن بلال چل اذان کہہ تاکہ پریشانی آئیے، نماز پڑھیے تے نماز دے بدلے اللہ پریشانی نو دور کر دے۔ اسی کنے کو نفل پڑھنے اسی تے پانچ بڑے اوکھے حال دے اندر پوریاں کرنے نا نمازاں، تے نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ نوافل دی کثرت کریا کردے سن۔ جے کو بہتی آپاں چھاڑ ماریے پنجاں تو ہٹ کے آپاں رکوع جناب پنجاں تو ہٹ کے آپاں رات دی نماز فجر پڑھ دا، تہجد دیاں رکھتاں کم از کم جناب اسی 11 کو پڑھ لیں گے، صبح دے وقت اشراق پڑھ لیں گے، بس اس تو اگے ساڈی نماز ختم نہ میرے بھائیو۔ نماز پنجگانہ تے پڑھنی پڑھنی تہجد جنوں اللہ توفیق دے اونے بھی پڑھنی ہے، اشراق چاشت جنوں اللہ توفیق دے اگے اللہ دی توفیق نال اونے پڑھنی ہے، لیکن پنجاں نمازاں تو اگے بھی تے تھوڑا کو ودیے نام سونیو، تہجد تو اگے بھی تے تھوڑا کو ودیے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اور میرے محبوب پیغمبر پسند کریا کردے سن۔ تیسری حدیث روایت ہوندی ہے صحیح البخاری دے اندر، حضرت انس رضی اللہ تعالی فرماندے نے میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا وَقَانَ يُحِبُّ أَن يُصَلِّيَا، میرے پیغمبر اس گل نو پسند کریا کردے سن نماز دا جتھے وقت ہو جاوے نماز اتھے ہی پڑھی جاوے۔ اسی آنے چلو کوئی گل نہیں، زور ہے نا، زور دی نماز اثر نال پڑھ لیں گے، اثر بھی گئی تے زور بھی
دوویں گئیاں چلو شام نال پڑھ لواں گے. شیطان اتنا عجیب ہے کہ بندے دی فجر بھی ضائع کرا دیندا ہے, زور بھی کراندا ہے. تے جدوں زور ہو جائے فجر زور نال پڑھ لیں گے, زور دا ٹائم آیا کاروبار چلو کوئی نہیں گل پچھلیاں 2 اثر نال پڑھ لیں گے, میں گاہک بولتے آ گئے تینے نمازاں چوتھی نال پڑھ لیں گے. ساڈا جناب کام ہے اسی اینا کو کمزور امام دا اپنا ذہن رکھنے ہاں. ساڈا کمزور اینا ایمان ہو گیا ہے کہ ساڈا ایمان منجی تو چک کے تے مسیتے نہیں لیا سکتا سانو. ساڈا انج دا ایمان ہو گیا ہے. دعا کرو اللہ امام دی مضبوطی نصیب فرمائے, اللہ امام دی پختگی نصیب فرمائے. او سردیاں دے اندر ساڈے ویر ٹرے نے مری دے اندر. مری چلیے یہ مری تے ٹر گئے نے, مسیتے کو نہیں آئے. مری سیر کرن ٹر گئے نے تے جڑی رب دی سیر مسجد دی ہے. مری جان دی توفیق ہے ساڈے مسلماناں نو بڑی, لیکن محلے دی مسجد برباد ہے. ایک ادھی صف فجر دی نماز اندر, عصر دی نماز, زور دی نماز ویکھ لو اپنے محلے دیاں مسجداں اللہ جاندا ہے برباد پئیاں نے. برباد مسجداں اور بے آباد پئیاں. مسلماناں دی نوست دی علامت مسجد مساجد بن چکیاں نے. مساجد تے باعث برکت جگہ ہے, لیکن اے کوئی مسجداں یاد رکھو قیامت والے دن رب دے خاں میرے تیرے خلاف گواہی دین گیاں. گواہی دین گیاں تے ساڈے حق وچ نہیں دین گیاں. ہاں جڑے محلے دار چار چفیرے نے محلے داراں دے خلاف مسجد گواہی دے گی. مسجد دیاں صفاں گواہی دین گیاں, مسجد دیاں اذاناں گواہی دین گیاں, مسجد دا مؤذن گواہی دے گا. او یاد رکھو قیامت والے دن انہاں مساجد نے بندیاں نو گرفتار کروانا جے رب دے دربار وچ. مساجد نے اے مسجد اللہ دا گھر نے سونے ہو جتھے اللہ تعالیٰ دے محبوب پیغمبر نے فرمایا ایتھے آ کے کچھ کھایا پیا کرو. ایتھے آ کے اے اللہ دی جنت دے باغ نے تے بلا باغاں دے پھل کھاؤ. اسی فائدہ ہی نہیں چکدے. بازار بھرے پے نے جناب, دکاناں بھریاں پئیاں نے, جیباں خالی ہوندیاں پئیاں نے جناب. اللہ تعالیٰ دی توفیق بھی موجود ہے, تندرستی بھی موجود ہے, اکھاں بھی ویکھدیاں نے, کان بھی سنتے نے, زبان بھی بولدی ہے, پیر بھی چلتے نے, لیکن پھر بھی مسجد قسمت لڑی ہے. تے اللہ جاندا ہے میں تے اگے کہندا رہنا وا بعض بندیاں نو عید بھی نصیب نہیں ہوندی. عید دی نماز بھی گئی, منڈیاں نو کہہ چھڑدا میں بکریاں دا دھیان رکھاں گا, تسی پہاڑو جا کے. ہاں بیری کہندے نے بکریاں دا میں دھیان رکھاں گا. جدوں اللہ پاک فرما او جنوں توفیق رب مولانا شریف الہبادی دعا کرو اللہ انہاں دی قبر منور فرمائے. فرمایا کردے سن مسجد دے اندر توفیق آن دی اونوں ہی رب دیندا ہے جدے نال رب نو پیار ہوندا ہے. فرماندے نے کہ تانوں کسے نال محبت ہوے تے تسی اونوں اپنے گھر آن دی دعوت دیندے ہو نا, تے اللہ پاک نو جدے نال پیار ہے اوہی مسجد دے اندر آندا ہے. رب دا نام فرمان نہیں آ سکدا, اللہ پاک نہ ڈنڈی مارن والا نہیں آ سکتا. ہاں گناہگار نو سمجھاؤ آ مسجد دے اندر, او اللہ دے بندے آ مسجد. اگلی حدیث سنو, میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم, میں حدیث اگے بیان کیتی لیکن ان ترجمہ جناب عبارت پڑھ کے تواڈے سامنے بیان کراں. میرے پیغمبر دی اے وی پسند تے خواہش ہویا کردی سی کہ عشاء دی نماز تھوڑی کو لیٹ پڑھی جاوے. عشاء دی نماز نبی علیہ السلام ہونا یہ نہیں بھی جماعت لنگا کے بندہ نبی پاک دا کہ مولوی صاحب نے دسیا بھی نبی پاک نے فرمایا عشاء نبی پاک نے فرمایا لیٹ پڑھنی چاہیے, جماعت بھی لنگ گئی ہے, جماعت تو بعد وقت ہو گیا 10 دا 11 دا 12 دا, یہ حدیث لے کے بیٹھا رہے نبی پاک نے فرمایا نماز عشاء لیٹ پڑھنی چاہیے. اصل دے اندر میرے سونے ہو گل کرن دا مقصد ہے. آؤ میں تانوں حدیث سمجھا دیاں, نبی علیہ الصلوۃ والسلام دی فرمان سناواں, تانوں آپے گل سمجھ آ جائے گی. روایت ہوندی ہے میرے پیغمبر دی صحیح, حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی بیان فرماندے نے میرے پیغمبر فرماندے نے لولا
ان اشق علی امتی لامرتهم ان یؤخروا العشاء الى ثلث اللیل او نصفہ. میرے پیغمبر فرماندے نے اگر میں امت مشقت نہ سمجھا، نبی پاک نے فرمایا لولا ان اشق علی امتی، اگر میں امت مشقت نہ سمجھدا تے میرا دل کردا اے آ جڑی عشاء دی نماز ہے، رات دا اینڈ ہو، رات دا آغاز ہو رہا ہے، دن ختم ہو گیا ہے، ہن بندے نے سونا ہے اللہ تعالیٰ دی رحمت توفیق نال بستر تے میرے پیغمبر فرماندے نے آخری نماز میرا دل کردا عشاء دی لامرتهم، میرا دل کردا میں تنوں حکم دواں ان یؤخر العشاء الى ثلث اللیل او نصفہ، میرا دل کردا میں تنوں حکم دواں اگر تہاڈی تکلیف دا مینوں خطرہ نہ ہوئے، تیسرا ہی سارا رات گزر جان تو بعد نماز پڑھو تے یا او نصف اللیل، ادھی رات تو زیادہ گزر جائے تے پھر نماز پڑھو. لیکن ہن چونکہ میں سمجھنا تسی پریشانی اندر کدھرے نہ پہ جائے، تہاڈی اندر جناب مشقت نہ گزرے، اس واسطے صحابہ کہندے نے اللہ دے نبی عشاء دی نماز پڑھان واسطے آمدے. صحیح بخاری دی روایت ہے، قول صحابہ دا ہے کہ نبی علیہ السلام آمدے نا عشاء دی نماز پڑھان واسطے تے بعض صحابہ کہندے نے ساڈے وچوں بعض مسجد دیاں صفاں تے لیٹ جاندے تے بعض نوں نیند آ جاندی تے اللہ دے پیغمبر دا انتظار ہو رہا ہے. او کتنا پیارا منظر ہوئے گا جدوں نبی پاک دا انتظار صحابہ مسجد نبی وچ کردے ہون گے. آج تسی انتظار کر دیو مولی سمیع اللہ ساجد آ رہا جمعہ پڑھان، انتظار کر دیو مولانا خلیل الرحمان جوید صاحب آ رہے نے جمعہ پڑھان، مولانا بنیامین عابد حنیف ربانی دین دے خطباء آ رہے نے تے اللہ جاندا اے او انتظار تے او سما تے مسجد نبی تے مدینہ منورہ تے صحابہ تے نبی پاک دا انتظار. سبحان اللہ کتنا پیارا ہوئے گا جدوں مسجد نبی وچ بیٹھ کے صحابہ سنتا پڑھ کے تے میرے پیغمبر دی جماعت دا انتظار کر دے ہون گے. سبحان اللہ ہوئے گا مدینہ منورہ دعائے وے کہ اللہ مدینہ منورہ دیاں نمازاں نصیب فرما دے. یقین جانو میں تے اگے کہنا وا دل بڑا کردا ہی مکہ مدینہ ویکھن نو، آ کرونا ہن پھر بیماری شروع کرتی، دعا کرو اللہ فتنے دا اونج تباہ کر دے، نو ختم کر دے، آمین کہہ دیو. اللہ اس فتنے تو جان چھڑائے مسلماناں دی تے فتنہ جان ایویں نہیں چھڑے گا. جدوں آپاں 5 ٹائم دے نمازی ہوواں گے، تہجد پڑھاں گے تے انشاءاللہ فتنہ آئے گا. میرے سونےو اج مسجد نبی دا دروازہ میرے تیرے تے بند ہو گیا ہے بما کسبت ایدی الناس، ساڈے ہتھاں دی گندی کمائی دا نتیجہ ہے. اوے مسلماناں دا عالمی حج بھی بند ہو گیا ہے، مسلماناں نو عمرے دی بھی اجازت نہیں، مسلماناں نو حج دی بھی اجازت نہیں. اوے سونے ہوئے کی بندا پیا ساڈے نال بما کسبت ایدی الناس، ساڈے ہتھاں دی گندی کمائی دا نتیجہ ہے. وہ قصور حکمراناں دا نہیں، قصور وزیراں دا نہیں، قصور سعودیہ دی حکومت دا نہیں، قصور پاکستان دی حکومت دا نہیں، قصور امریکہ دا نہیں، قصور کدا ہے ساڈے تے حج عمرہ بند ہویا بما کسبت ایدی الناس، ساڈے گناہاں دا نتیجہ ہے. دعا کرو اللہ پاک اپنی ذات دے سامنے سانو رون دی توفیق عطا فرما دے. اور جدو رونا آ جاندا ہے ادو کام بن جاندا ہے. جدو بندہ سامنے رب دے رون لگ جاندا ہے، جدو اللہ پاک دے سامنے بندہ سجدے اندر پہ کے روندا ہے نہ روندا ہے تے کم از کم تو پڑھنا پھر رب غفر لی کو 100 باری پڑھنا تے سجدے ڈگ کے پڑھ یا پھر کھڑے آؤ کے پڑھ تے 100واں حرف جدو تیرا پورا ہوئے وے نا تے تیرا رو رو کے پورا خال ہویا ہوئے تے رب تے اگے کہندا ہی آ جا بندے آ جا میں تیرے آ جا میں تیرے انتظار دے اندر ہاں. بندے آ نہ میرے کول آؤ اگے میں پیغمبر دا اگلا فرمان سناواں میرے اور تساں تے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم. قرآن کی کہندا ہے اللہ فرماندے نے فرمایا لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ. سبحان اللہ.
حسنۃ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا۔ سبحان اللہ۔ اللہ فرماندے نے نبی دی زندگی دا نبی دی زندگی انہاں واسطے نمونہ ہے جڑے ذاکر نے، جڑے آخرت تے یقین رکھ دے نے، جڑے اللہ دی جنت دے امیدوار نے۔ آؤ اگے نبی پاک دی میں چوتھی پسند دا ذکر کر لگا۔ دھیان میرے وال، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ ایک حدیث 2 تو 2.5 سال قبل ایسے خطبہ جمعہ ممبر تے میں بیان کیتی سی، جناب دی پسند نا پسند دا ذکر ہے۔ آؤ میرے پیغمبر دی زوجہ محترمہ ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے روایت صحیح البخاری اندر میرے پیغمبر دے بارے ماں جی فرماندیاں نے لہما احب من الدنیا جمیعا۔ میرے پیغمبر فجر دیاں سنتاں دے بارے فرما گئے، اب فرماندے نے لہما احب من الدنیا جمیعا۔ فرمایا آسمان تو لے کے زمین دی تہ تک 4 چفیرے شرق و غرب اندر مال و دولت، مال و متاع، جن انس، دنیا دیاں ساریاں چیزاں انیاں قیمتی نہیں جنیاں مینوں فجر دیاں 2 سنتاں قیمتی نے، جنیاں مینوں فجر دیاں 2 سنتاں پسند نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے متعلقہ ماں جی عائشہ رضی اللہ تعالی فرماندیاں نے آپ نے فجر دیاں سنتاں پوری زندگی چھڑیاں تے ساڑھے مسلمانہ نے فجر بھی پڑھی۔ نبی علیہ السلام دی پسند تے ساڑھی پسند دا کوئی فرق ہے؟ جے نبی پاک دی پسند تے ساڑھی پسند تے درمیان فرق ہے، سمجھو ایمان نامکمل ہے۔ سانو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی پسند کرنی چاہی دیئے فجر دیاں سنتاں تے فجر۔ ہون کہیں انہوں کو نماز مسیح تے مولوی جی نیند جاگ نہیں ہوندی، کی کریے رات نو 2 بجے فلمہ ویکھ کے 3 بجے سمیدہ ہے، اور جو اے دا بیڑا ترے او دوں سمدہ ہے جدو رب نو منان دا ٹائم ہوندہ ہے۔ انہوں نیند دو آندی ہے جدوں اللہ آسمان دنیا تے آ جاندہ ہے۔ اے مردار منہ لے کے پہ جاندہ ہے جناب، گندہ جسم خبیث چہرہ لے کے، میں نہیں کہندہ خبیث دی خباثت، میں ایک گل نہیں کردہ، ایک خبیث دے لفظ نبی پاک نے بولے نے، فرمایا جڑا بندہ فجر دی نماز تو کچھ آندہ ہے تے فجر نہیں نہ پڑھدا، وہ بندہ خبیث ہے۔ تے جنوں خبیث پتر کہہ دوے، جنوں خبیث جناب والدین بیٹے نو کہہ دین، محلے جو دی عزت ختم ہو جاندی ہے۔ جناب والدین باپ کہویا میرا پتر خبیث ہے تے دنیا دار بندے دی عزت نہیں جے کر دے، تے جس امتی نو نبی پاک خبیث کہہ دین او دی کوئی عزت رہے گی قیامت نو؟ آج جو رب دا واسطہ جے مسلمانوں وابی سنیو دیو بندیو، آؤ نبی دی پسند نو پسند کرو۔ میرے پیغمبر دی چوتھی پسند 5ویں پسند کیے میرے اور تساں دے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم دی 5ویں پسند، آپ قرآن پاک دوسرا کو سننا پسند کریا کردے سن، آپ قرآن دی تلاوت دوسرے کو سننی پسند کریا کردے سن۔ آؤ تو میں واقعہ سناواں، نبی محترم پوری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم دے متعلق صحابہ کہندے نے اللہ دے نبی ایک رکعت دے اندر کئی سپارے پڑھ جاندے ہوندے سن، تے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی فرماندے نے ایک دن اللہ دے محبوب پیغمبر، میرے وال توجہ فرماؤ، اللہ دے محبوب پیغمبر مینوں کہندے نے اقرا علیکا، اوے عبداللہ بن مسعود ذرا مینوں قرآن تے پڑھ کے سنا۔ حضرت عبداللہ بڑے تعجب نال نبی پاک نوں کہندے نے اقراؤ علیکا و علیکا انزلا، اللہ دے نبی جی قرآن تواڈے تے نازل ہوندا ہے تے پڑھ کے میں سناواں، سونیا مینوں شرم آندی ہے۔ میرے محبوب پیغمبر فرماندے نے اوے عبداللہ میں جو تینوں کہنا پیا تو مینوں قرآن پڑھ کے سنا، میں پسند کرنا وا دوسرے کو قرآن سننا۔ حضرت عبداللہ بن مسعود فرماندے نے میں اللہ دا نام لے کے بسم اللہ الرحمن الرحیم پڑھ کے سورۃ نساء دی تلاوت شروع کر دیتی ہے۔ میں سورۃ نساء نو پڑھدا جا رہا، ایک ایت گزری ہے، دوسری گزری ہے، تیسری چوتھی 5 گزریاں 10 ایتاں پڑھیاں، حتیٰ کہ میں جناب 40 ایتاں سورۃ نساء دیاں پڑھ لیاں نے۔ تے میرے محبوب
पैगंबर जदों मैं 41वीं आयत ते पहुंचया ना फकैफ इज़ा जिना मिन कुल्लि उम्मतिन बिशहीदिन वजिना बिका अला हाउलाहि शहीदा। सुभान अल्लाह। क़यामत वाले दिन अल्लाह फरमाते ने उन्हां लोकां दा की हाल होएगा जदों क़यामत दा दिन आएगा। फकैफ़ा इज़ा जिना मिन कुल्लि उम्मतिन, हर नबी नूं मैं हर उम्मत ते गवाह लैके आवांगा, हर नबी नूं मैं उठावांगा, हर नबी अपनी उम्मत दे उत्ते गवाह बन के आएगा। ते मेरे पैगंबर दे बारे फरमाया वजिना बिका अला हाउलाई शहीदा। ते मेरे नबी दे बारे अल्लाह फरमाते ने सोनिया मैं भी तेनू उम्मत दे उत्ते गवाह लैके आवांगा, यानी कि उस रोज क़यामत वाले दिन सारियां उम्मतां नू जमा कीता जाएगा। अल्लाह हर नबी दी उम्मत नू अलहदा करेगा। ऐ नबी इब्राहिम दी उम्मत है, ऐ जनाबे याह्या दी उम्मत, यकूब दी उम्मत, ऐ जनाबे सैयदना यूनुस पैगंबर दी उम्मत। मेरे पैगंबर फरमाते ने सारे नबियां दी उम्मतां अलग अलग करके उन्हां दा जनाब कला कला नबी रब उन्हां उत्ते गवाह लैके आएगा। ते मेरे सोहणे महबूबा मैं भी तेनू अपनी उम्मत दे उत्ते गवाह लैके आवांगा। सारे नबी गवाही देणगे। अल्लाह अपनी असी ड्यूटी पूरी पूरी अदा कर दित्ती है, जिहड़ी नबियां वाली पैगंबरां वाली दीन दी तबलीग वाली तू साडी ड्यूटी लाई है असी पूरी पूरी अदा कर दित्ती है। ते हजरत अब्दुल्ला बिन मसूद फरमाते ने जदों मैं पढ़िया अला हाउलाई शहीदा, हाउलाई शहीदा, जदों मैं 41वीं आयत ते पढ़दा पिया वां ते मेरे पैगंबर ने फरमाया अब्दुल्ला बस कर दे कुरान दी तिलावत बस कर दे अब्दुल्ला, ना पढ़। मेरे पैगंबर अब्दुल्ला बिन मसूद फरमाते ने जदों मेरे पैगंबर ने मैनू मना कर दिता है, मेरे पैगंबर मैं 41 पढ़ चुके आयत, जदों मैं देखिया पैगंबर दा चेहरा, मेरे पैगंबर दियां रो रो के ते अखां लाल सुरख हो गईयां ने। मेरे पैगंबर कुरान दी तिलावत सुन रहे ने, ना रो रहे ने ते कुरान दी तिलावत। फरमाया अब्दुल्ला बस कर दे। जदों मेरे पैगंबर नूं अल्लाह क़यामत वाले दिन गवाह लेके आएगा, महशर दे दिन जदों धुप ने सताउणा, कोई पीर तेरा नजरी नहीं आउणा, ते दरबान जन्नत दे कुंडा नहीं लाउणा। ओए जब तक मुहम्मदी इशारा नहीं होना। लक़द कान लकुम फी रसूलिल्लाहि उस्वतुन हसना। आओ के नबी पाक दी मैं अगली पसंद दा छठी पसंद दा जिक्र करा। मेरे और तुसां दे पीरो मुर्शद जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम रवायत आंदी है जामिया तिरमिज़ी दे अंदर हजरत अबू हुरैरा रज़ी अल्लाह तआला फरमाते ने नबी पाक ने फरमाया तो रजुल आमालो यौमल इस्नीन वल खमीस व युहिब्बु अन युरज़ा अमली व अना साइमुन, अमली व अना साइमुन। हजरत अबू हुरैरा फरमाते ने मेरे पैगंबर फरमाते ने जुम्मे रात ते सवार दे दिन अल्लाह दे सामने बंदे दे नामे अमाल नू पेश किया जाता है। और नबी पाक ने फरमाया वाहिब्बू मैं पसंद करना योराजा अमली, जदों मेरा अमल अल्लाह दी बारगाह दे अंदर पेश किया जाए ते वा आना साइमुन, ते मैं रोजा रखिया होवे। हाँ दिहाड़ियां निकियां निकियां ने ना, छोटियां छोटियां रोजे रख सकने आ कि नहीं असी, लेकिन साडे मुसलमान नहीं रखते। अल्लाह ताला दी मुहब्बत का पैकेज है जड़ा गोल्ड पैकेज है, असी फायदा नहीं उठाते।
چھوٹے چھوٹے دن نے سردیاں دے اللہ جاندا ہے اے سردیاں دے موسم اندر بندے نو بہتے روزے رکھنے چاہیے نے اور کچھ نہیں سمار دا دن تے جمعرات دا اے تے کم از کم بندہ پکا کرے نا نبی پاک فرماندے نے میرا دل کردا ہے جدوں میرے اعمال پیش ہون رب دے سامنے میں روزے دی حالت اندر ہوواں کیونکہ سمار والے دن یوم الاثنین والخمیس جمعرات تے سمار دے دن میں روزہ محمد صلی اللہ علیہ وسلم ایک اس وجہ تمہیں رکھنا وا امنا دوواں دیاں دنداں دے اندر اللہ دے مقرب فرشتیاں دی ڈیوٹی لگی ہے جڑے آسمان تو بندے دیاں نیکیاں چکدے نے بندے دیاں نمازاں چکدے نے بندے دے صدقہ خیرات چکدے نے بندے دا اچھا عمل چکدے نے بندے دیاں نیکیاں اٹھاندے نے بندے دے نفلاں دا اجر اٹھاندے نے بندے دیاں تہجداں چکدے نے اوے بندے دا نیکی دا ایک ایک عمل جمعرات دے دن فرشتیاں دی ڈیوٹی مقرب دی لگی ہے اللہ دے سامنے پیش کر دے نے دعا ہے اللہ تعالیٰ پسند نو نبی دی پسند نو پسند کرن دی توفیق عطا فرمائے اللہ انہاں دناں وچ سردیاں ہون چاہے گرمیاں جڑی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حدیث ہے اللہ جاندا ہے جدا کلمہ پڑھی دا ہے او دی گل وی سمار جمعرات دا روزہ انشاءاللہ پکا ہو جائے گا انشاءاللہ ہاتھ نہیں چکنے کیونکہ جمعہ دا ٹائم ہے اور فتوہ نہ لگ جائے نا دھیان میرے ول کرو انشاءاللہ تعالیٰ سمار جمعرات دا انشاءاللہ میں وعدہ کرنا میں تے اللہ توفیق دے گا میں رکھاں گا اوکھیاں سوکھیاں ہو کے کیونکہ اوکھیاں سوکھیاں ہی نا کیونکہ رب وال آنا بڑا اوکھا کام ہے تے اپنی زندگی نو تے جسم نو ٹالنا دین دے وچ بڑی وڈی زندگی دی علامت ہے جڑا بندہ کہندا میں دعا کرنا اللہ میری پوری کر دیندا ہے تے انہوں چاہیے نا کم از کم اہل سنت صاحب تے اہل حدیث سمار تے جمعرات دا روزہ اللہ رکھن دی توفیق دے رکھاں گے نا انشاءاللہ ہونا سمار آندی پئی ہے نا اگوں تے ہن جدوں سمار آنا تے جمعہ سامنے رکھ لینا سمار دا تے جمعہ اے سنت نبی دی اے سنت دا سمر تینوں روزے جزا ملے گا شاہ جی رکھنا ہے کاکڑ صاحب بھی رکھن گے حاجی صاحب بھی رکھن گے سارے رکھاں گے انشاءاللہ اے سنت نبی دی بول سنت دا سمر تینوں روزے جزا ملے گا مدنی دی پیروی کر راضی خدا ملے گا سنت دا صفائی قدیر پائی رکھنا ہے انشاءاللہ جمعرات دا تے آندے نے جمعرات روحاں ہوندیاں نے روحاں پرت ہوندیاں نے روحاں ہوندیاں نے کتھے جڑا بندہ مر جاندا اودی روح ہوندی ہے روح آندی ہے قرآن کہندا کل نفس ذائقۃ الموت اوے جڑا بندہ مر جاندا پرت کے آندا ساڈے مولوی صاحب آندے نے روحاں ہوندیاں نے واپس پرت کے تے آ کے پھر کی ویکھدیاں نے اچھا روحاں دیاں نے تے روحاں آ کے تے پھر گھر دا حساب کتاب لاندیاں نے بڈھی فوت ہو گئی ہے بندہ ہوندا ہے تے جے بیوی بندہ فوت ہو جائے تے بیوی ہوندی ہے ایڈا وڈا جھوٹ جڑا بندہ قرآن حدیث دے خلاف چلے گا پھر اودی موت ہی موت ہے پھر اونوں ٹوئی لبنی تے 40 دن مولوی نو روٹی کھواؤ کیونکہ 40 دن مولوی کھاندا رہے گا تے بندہ بھی قبر وچ اونوں روٹی پہنچدی رہے گی اے بھابی سنی جھگڑا نہیں میں تانوں معاشرے دیاں گلاں دس تے جناب جمعرات والے دن جمعرات تو گل شروع ہوئی نا جمعرات نو تے جمعرات آندے نے جی بڑی بھاری ہوندی کئی آندے نے جمعہ بڑا بھاری ہوندا ہے جمعے دا دن بڑا کی ہوندا ہے جمعے نو اگر جمعہ عظمت والا تے جمعہ بھاری ہوندا ہے میں اگے بھی جمعے وچ گل سنائی سی ایک اماں نو میں کہیا درود پاک پڑھیا کر تے کہندی پتر میں پڑھدی رہی کچھ عرصہ قبل اس اماں جی دے نال ملاقات ہوئی اس دور چ تے میں کہیا ماں جی درود پاک پڑھ دے جے تے کہندی پترا کوئی نہیں پڑھ دی کیونکہ ساڈے محلے دا مولوی کہندا درود بھارا ہوندا ہے تے اماں درود نہ پڑھیا کر درود بھارا ہوندا ہے او اللہ دے بندے کو نیکی کردا انہوں کرن دیو کیوں انہوں منع کر دیو کیوں روک دیو دعا کرو اللہ پاک لقد کان لکم فی رسول اللہ اے عید پک جائے گی انشاءاللہ فی رسول اللہ کے خسوۃ حسنہ میرے محبوب پیغمبر دی زندگی نمونہ بنائیے ہن جیڑی میرے نبی دی نا پسند ہے انہوں چھڑنا چاہیے کہ نہیں
पक्की गल है। आओ फिर नापसंद विचों एक चीज मेरे पैगंबर दी नापसंद तो जो मेरे वाल मेरे और तुसां दे पीरो मुर्शद जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम रवायत जामिया तिरमिज़ी दी है। ध्यान मेरे वाल अल्लाह दे महबूब पैगंबर ने फरमाया जेड़ा बंदा किसे दी आमद ते उठ पवे, जेड़ा बंदा पसंद करे मैनू लोकी अगू हो के मिलन, मैं जावा लोकी खड़े हो जानते ओदा जहन्नम तो बगैर टिकाना ही कोई नहीं। जेड़े बंदे कहते ना मैनू लोकी अगू हो के मिलन, अगू सामने हो के, कई बंदियां दा तरीका हुंदा है, कई पीर पैर चुमाई जाणगे हथ चुमाई जाणगे ते साडे नाम लेवा अहले सुन्नत अखवाण वाले उन्हां नूं कम से कम ये ते पुछना चाहिए बरेलवी भाइयां नूं भी आ की बेड़ा गर्क होण डिया। मैं थे तबलीग किसी फिरके दी नहीं करदा, अल्लाह दी कसम दिल दी गल है, दिल दा उबाल है जड़ा कढने आ। भाभी ते बरेलवी ते सुन्नी गल नहीं, गल पैगंबर दी हदीस दी है। जे मेरे पैगंबर ना पसंद करदे ने इस बात नूं कि मैनू अगों होके मिले ते सहाबा दा काम की वतीरा। जामिया तिरमिज़ी दी अगली रवायत सुनो, हजरत अनस रज़ी अल्लाह तआला फरमांदे ने सहाबा नूं नबी पाक नालों बढ़ के ते कोई बंदा ते कोई शख्सियत नहीं सी, मेरे नबी पाक नालों ज्यादा ते कोई अजीज नहीं सी ते मेरे पैगंबर उमदे सन, ए दे बावजूद सहाबा बैठे रहिंदे सन, नबी पाक नूं उठ के मिलदे कोई नहीं सन, क्योंकि सहाबा नूं पता है नबी पाक किसी दा आण वाले नूं उठ के मिलण नूं ना पसंद करदे ने। पीर साहब नूं भावें लम्मिया पै के मिल लो, पीर हुंदा ना पीर, पीर के सिर पीड़े, ईमान भी गया इज्जत भी गई। यकीन जानो हुण ते साडे मौलवी कहंदे ने पसंद करदे ने साडा कोई पै हाथ चूमे, सानू कोई जनाब बड़ी अकीदत नाल मिले, सानू जनाब औखिया होके मिले, औखिया ते अल्लाह जानदा है उलमाए कराम नूं चाहिदा इस दीन दी तो आ नबी पाक दी हदीस ना होवे ते मैं मुजरम समीउल्लाह साजिद। मेरे पैगंबर ने झुक के मिलन नूं ना पसंद कीता है, अल्लाह दे पैगंबर ने अगों दी उठ के आण वाले नूं और खड़े होके मिलन नूं पैगंबर ने ना पसंद कीता है। ओए दसो तुसी मुसलमान जे आशिक खुआंदे हो कादी आशिकी लई फिरदे हो? तुहाडा तरीका पैगंबर जैसा नहीं। असी अपनी वड्याई अपना गुरूर ते अपनी खुददारी दे अंदर ही टुरे फिरने आ, पैगंबर दी हदीस दा कोई ख्याल नहीं। अगर नबी पाक दी पसंद नूं पसंद कीता ते ना पसंद नूं भी पसंद ना पसंद करो ना। मेरे पैगंबर दी जे जिदा कलमा पढ़िया जो दी गल क्यों नहीं जे मनदे मेरे सुन, जे अहले सुन्नत अखवांदे हो अहले हदीस अखवांदे हो ते मेरे भाइयों अज तो बाद इंशाअल्लाह इस सुन्नत दे उत्ते अमल करना है। कोई मौलवी आवे उठ के नहीं मिलना, कोई पीर आवे नहीं मिलना, कोई वजीर आजम आ जाए नहीं मिलना। ये गुरूर नहीं, तकब्बर नहीं, ये मेरे पैगंबर दी हदीस उत्ते अमल होएगा, ये नबी पाक दी हदीस ते अमल होएगा ते ये सुन्नत नूं अपनाना है ना इंशाअल्लाह। भावें किड्डा मर्जी पंजाबी च पाटे खा आ जाए नहीं मिलना उठ के। पैगंबर ने मना कीता है, वो आए ओदा हक है, ऊपर तू आने वाले दा हक है, सलाम लवे बैठ जा, तू तेरा कोई हक नहीं पैगंबर दी हदीस दी ना फरमानी करे। आओ अगे नबी दी दूसरी ना पसंद दा जिक्र। मेरे पैगंबर लिखे सलाम ने फरमाया रवायत सिलसिला हदीस सहीहा दे अंदर मेरे पैगंबर काना यकराउ अन युखज़ा मिन रासित ताम। सहाबा कहंदे ने रावी बयान करदा मेरे पैगंबर खाना खान लग्या ते खाने दे अगों चुक के खाना पसंद करते सन, दरम्यान चो मेरे पैगंबर चुक के खाना पसंद ही नहीं सन करते। भी लुकमे पै ने ना खाना बंदा खा रहा है ते इकट्ठे बह के 4-5 बंदे खा रहे ने ते मेरे पैगंबर अगले दे अगों सालन दी बुरकी चुक के ते खाना पसंद करते। ते साडा यह हुंदा कि विआहां ते वेख लो, शादियां ते वेख लो, जिधर बोटियां बहुतियां हुंदियां ने बंदे दा उलार भी उधर हो जाता है। जी है कि नहीं जी? जिधर बहुता अगले भरा दे के वाहवा को माल पिया वे, ये अपना छड़ के हाथों दे के पाएगा। वो अल्लाह दे बंदे को सबर कर, सबर ना दी भी कोई चीज है। नबी पाक ने ना पसंद की ये गल किसी दे अगों चुक के रोटी खानी, किसी दे अगों नहीं खानी, अपनी खानी अपनी, भावें अगे दाल ही पई होवे। मेरे ते बाद दफा इंज ही हुंदा है, बंदा दावत ते जांदा खाने ते पहला बंदा पा लैंदा अपना ब्रैलर ते बाद दे अंदर लिया के बकरा रख देंदे ने, ये परा करके अगले अगे रख देंदा, ओनू अपने अगे कर लैंदा।
इंज नहीं करना, जो किस्मत है वही लभना है। क्योंकि लक़द कान लकुम फी रसूलिल्लाहि उस्वतुन हसना, किसे दे अगों चुक के खाना। तुसीं कहोगे अज पता नहीं किवें दा जुम्मा होण डिया, अज रोटी पानी बंद होण डी। नहीं, ऐसी गल नहीं। पैगंबर दी हदीस ते अमल कीजिए, इंशाअल्लाह अल्लाह पाक रिज़्क़ च भी बरकत पाएगा। जुम्मे दा वक्त खत्म हो गया। आओ मैं गल मुकदी मुकावा। रवायत अगली सुनो, सिलसिला अहादीस सहीहा दे अंदर। और जनाब अगली सुनो, मेरे महबूब पैगंबर ने फरमाया, ओए लोको मैं ना पसंद करना लोकी मेरे पीछे पीछे चलन। मेरे पैगंबर दी सही हदीस है। आप फरमाते ने मैं मुहम्मद इस गल ना पसंद करना वा, लोग मेरे एहतराम अंदर मेरे पीछे पीछे चलन। हाँ, मैं पसंद करना लोग मेरे दाएं भी चलन, मेरे बाएं भी चलन। पीर साहब दे मगर ते पूरी दुनिया लगी हुंदी है। पीर साहब दा जनाब एडा लंबा हुंदा वे, एडा लंबा सोटा जड़ा सारियां ने फड़िया ते बाद ने पीर साहब दे वाल फड़े हुंदे ने। वाल याद रखो, याद रखो, हर मामले अंदर पैगंबर दी हदीस लेके आओ। मेरे पैगंबर लिखे कोई आवे बड़ा ते बुजुर्ग बंदा, ओदी इज्जत ए नहीं कि बेदबी मैं कहना करो माज़अल्लाह, नहीं, लेकिन ओदा एहतराम करना वे ते मेरे पैगंबर को पुछ के करना वे। ओदे दाएं चलो बाएं चलो, ए मेरे पैगंबर दी सुन्नत है। आओ अगे तो जो फरमाइए मेरे और तुसां दे महबूब पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम दी आखिरी हदीस सुनो ते गल खत्म करिए। मेरे पैगंबर लिखे सलाम कान यकराउ नौम क़ब्ल अल इशाए वल हदीसा बादहा। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम शाह तो पहला सोना ना पसंद करते सन ते शाह तो बाद गल्लां करनियां ना पसंद करते सन। साड़ियां गल्लां दा आगाज ही इशा तो बाद हुंदा है। मेरे पैगंबर लिखे सलाम इशा तो पहला सोना ना पसंद करते सन ते नबी अलैहि सलाम इशा तो बाद जागना बगैर उजर तो। हुण बाल भाई कहंदे लो जी जलसे इशा तो बाद हुंदे। नबी अलैहि सलाम भी वादुल नसीहत जो जंगां ते जांदे हुंदे सन इशा तो बाद ही नबी अलैहि सलाम बाद दफा पैगाम देंदे हुंदे सन, सहाबा नूं जमा करदे सन ते इशा तो खासा करके दीन समझाण वास्ते। जागना जायज़ है लेकिन बिला वजह जागना नहीं। दुआ आउंदी है सौण दी, अल्लाहुम्मा बिस्मिका अमूतु व अहया। ते नाल नबी अलैहिस्सलातु वस्सलाम जदों सौंदे सन ते वुजू करके सौंदे सन। किन्ने भरा ने जिहड़े आपां सारे वुजू करके सौंदे आ। मेरे पैगंबर फरमाते ने जिहड़ा बंदा वुजू करके ते अपना तहज्जुद नूं छोड़ के ते जिहड़ा वितर पढ़दा उस तो बाद 2 रकअतां पढ़दा है ते आखिर ते वितर तो बाद यानी वितरां तो बाद मेरे पैगंबर वुजू करके फिर भी 2 रकअतां पढ़दे सन। ते जदों मेरे पैगंबर 2 रकअतां पढ़ लैंदे सन ते सहाबा नूं आपने फरमाया मेरे सहाबा जिहड़ा बंदा ऐसा हालत अंदर मर गया अल्लाह उन्हें डायरेक्ट ही जन्नत दा दाखला अता कर देगा। सुभान अल्लाह। लक़द कान लकुम फी रसूलिल्लाहि उस्वतुन हसना हसनतुल लिमन कान यरजुल्लाह वल यौमल आखिरा व ज़करल्लाह कसीरा। सुनियो जिंदगी दा की पता है केड़े मोड़ ते मुक जाए ते केड़े मोड़ ते मेरे तेरे साह पूरे हो जान। अगर नहीं यकीन हुंदा ते कब्रस्तान नूं वेख लो। ओए बड़े बड़े चौधरियां दियां कब्रां भी नजर आ जाणगियां। ओए बड़े बड़े अमीर तरीन बंदियां दियां भी कब्रां नजर आणगियां। ओए जिंदगी दा कोई नहीं पता केड़े मोड़ ते पता नहीं इथों बाहर जाना भी मैनू तेनू नसीब होना मैं कि नहीं होना। गल मन फिर अल्लाह दे नबी दी क्यों नहीं मनदा पैगंबर दी। ओए सोनिया नहीं यकीन होना कब्रां नू झाती पा जा कब्रस्तान अल्लाह जानदा जेड़े पैर चुक चुक के जमीन ते तकब्बर दे नाल मारिया करदे सन। हाय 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 जेड़े अपने कपड़ियां ते मिट्टी भी नहीं जण पैण देंदे अज कबर दे निशान भी नजर नहीं आंदे। अज कब्रां भी टुर गईयां ते अपने कईयां नू ते जनाब औलाद नू मापियां दियां कब्रां दा पता ही कोई नहीं। दुआ करो अल्लाह पाक सारे बीमारां नू सेहत दायमा नसीब फरमाए।
فرمائے میرے بھائی شیخ عارف صاحب سمار دے دن انہاں دی بڑی بہنہ دا انتقال ہو گیا دعائے اللہ تعالیٰ انہاں دی قبر جنت دے باغاں وچوں باغ بنائے جنت دے باغیچیاں چوں باغیچہ بنائے اللہ تعالیٰ اس بہنہ نو سیدہ خدیجۃ الکبریٰ دا ساتھ نصیب فرمائے اسی طرح فیصل آباد تو رانا سعد بھائی نے انہاں دی کل تے پرسوں 2 دناں ایک دن نانی فوت ہو گئی اگلے دن دادی ماں فوت ہو گئیاں اللہ انہاں بزرگاں دیاں قبراں بھی منور فرمائے حاجی عبد القیوم صاحب و دیگر یا اللہ جڑے پریشان نے اللہ سارے دیاں پریشانیاں دور فرما سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمد للہ رب العالمین